گزشتہ دنوں انڈیا دی ریاست اتراکھنڈ دے وچ اک ایسا واقعہ پیش آیا جیہنے اک واری فیر ایہہ سوال زندہ کر دتا کہ بھارت دے وچ روزمرہ معمولات جیہڑے نیں اوہ ہن فرقہ واریت دی جیہڑی عینک ہے نا، اوہدے بغیر نہیں دیکھدے۔ معاملہ بظاہر اک دکان دا، اک نام اور اک سائن بورڈ توں شروع ہویا، لیکن کجھ ہی گھنٹیاں توں بعد ایہہ شناخت، مذہب اور طاقت دے اظہار دی اک جنگ دے وچ بدل گیا۔ اور میں ایہہ وی گل ایتھے واضح کر دیواں کہ ایہہ بھارت دے وچ کوئی پہلا واقعہ نہیں ہیگا۔ کدی دکاناں دے ناواں دے اتے، کدی ہوٹلاں دے مینیو دے اتے اور کدی بھارت دے وچ کپڑے پان تے لباس دے اتے، کدی داڑھی دے اتے، کدی شناختی کارڈ دے اتے، ایہناں ساریاں چیزاں نوں بنیاد بنا کے تنازعے کھڑے کیتے گئے۔ برقعے دے اتے تنازعہ کھڑا کیتا گیا ہے۔ ہر واری کہانی بالکل اکو ورگی ہوندی سی۔ اک معمولی جیہی گل، اک منظم قسم دا شور اور فیر اک مخصوص کمیونٹی جیہڑی ہے، اوہنوں کٹہرے وچ لیا کے کھڑا کر دیندے۔ اج کل بھارت اس چیز دا بڑا ڈھنڈورا پٹدا پیا کہ جی ساڈے اور ڈونلڈ ٹرمپ ابو جان دے جیہڑے تعلقات نیں بڑے اچھے ہوندے پئے۔ اج ابو بنایا ہویا ڈونلڈ ٹرمپ نوں ایہناں نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ گزشتہ دنوں انڈیا دی ریاست اتراکھنڈ دے وچ اک نسبتاً بڑا پرسکون شہر ہے، اوہدے وچ اک ایسا واقعہ پیش آیا جیہنے اک واری فیر ایہہ سوال زندہ کر دتا کہ بھارت دے وچ معمولی روزمرہ معمولات جیہڑے نیں اوہ ہن فرقہ واریت دی جیہڑی عینک ہے نا، اوہدے بغیر نہیں دیکھدے۔ معاملہ بظاہر اک دکان دا، اک نام اور اک سائن بورڈ توں شروع ہویا، لیکن کجھ ہی گھنٹیاں توں بعد ایہہ شناخت، مذہب اور طاقت دے اظہار دی اک جنگ دے وچ بدل گیا۔ اچھا، ایہہ واقعہ شہر دے اک بڑے ہی مصروف ترین بازار دے وچ پیش آیا ہے، جتھے اک چھوٹی جیہی جیہڑی دکان ہے نا، اک چھوٹی جیہی دکان ہے جیہڑی کہ کئی سالاں توں اس بندے نے قائم کیتی ہوئی سی۔ دکان دے اس ناں دے اتے اعتراض چکیا گیا۔ ہن ایہہ اعتراض ایون کہ جو انڈین سیزنز نیں اوہناں دے وچ وی ایہہ دکاناں دے ناواں دے اتے وی جیہڑا نا اوہ شوشہ جیہا چھڈدے آ۔ ایہہ نام مقامی اکثریتی مذہبی شناخت دے متصادم سی اور فیر گل اوتھے رکی نہیں۔ سوشل میڈیا دے اتے ویڈیوز جیہڑیاں نیں اوہ گردش کرن لگیاں، نعرے بازیاں ہون لگیاں، ایہہ دباؤ وی پایا گیا اور دیکھدے ہی دیکھدے جیہڑا ہے نا، اک عام شہری دا روزگار جیہڑا ہے، جیہڑی اوہدی روزی روٹی ہے، اک فرقہ واریت دے تنازعے دی علامت بن گیا۔ ایہہ حالت چلدی پئی ہے انڈیا دے وچ، جیہڑا اپنے آپ نوں سیکولر بھارت کہندا ہے اور جمہوریت پسند کہندا ہے۔ اچھا، اک گل ہور ہے کہ دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ اس پورے معاملے دے اتے نہ تاں کوئی غیر قانونی سرگرمی سامنے آئی اور نہ ہی کوئی قانون شکنی جیہڑی ہے اوہ ثابت ہوئی، مگر فیر وی دباؤ اس شدت دا سی کہ انتظامیہ نوں مداخلت وی کرنی پے گئی۔ انتظامیہ نے کہیا کہ جی ساڈے بغیر ایہہ معاملہ حل نہیں ہو سکدا۔ اچھا، ایتھے سوال ایہہ نہیں ہے بیسکلی کہ انتظامیہ کیوں آئی یا کاہدے واسطے اوہنوں آنا پیا۔ سوال ایہہ ہے کہ ایہہ جیہڑا دباؤ سی، ایہہ کتھوں آیا؟ اور ایہہ جیہڑا خوف ہے، اس خوف دے جیہڑا ایہہ مسلط کیتا گیا دکان دے ناں دے اتے، ایہنوں قومی مسئلہ کیوں بنایا گیا؟ اور میں ایہہ وی گل ایتھے واضح کر دیواں کہ ایہہ بھارت دے وچ کوئی پہلا واقعہ نہیں ہیگا۔ بے شمار واقعات نیں، بے شمار واقعات۔ ایہہ کوئی ایہہ نہ سمجھو کہ پہلا واقعہ ہو گیا۔ تہانوں پتہ کہ گزشتہ کجھ سال پہلے وی بھارت دے مختلف شہراں دے وچ کدی دکاناں دے ناواں دے اتے، کدی ہوٹلاں دے مینیو دے اتے اور کدی بھارت دے وچ کپڑے پان تے لباس دے اتے، کدی داڑھی دے اتے، کدی شناختی کارڈ دے اتے، ایہناں ساریاں چیزاں نوں بنیاد بنا کے تنازعے کھڑے کیتے گئے ہے۔ برقعے دے اتے تنازعہ کھڑا کیتا گیا ہے، نقاب پاؤن تے تنازعہ کھڑا کیتا گیا ہے۔ ہر واری کہانی بالکل اکو ورگی ہوندی سی۔ اک معمولی جیہی گل، اک منظم قسم دا شور اور فیر اک مخصوص کمیونٹی جیہڑی ہے، اوہنوں کٹہرے وچ لیا کے کھڑا کر دیندے آ۔ ایہہ پہلے وی چلدا سی، ایہہ ہن وی چلدا ہے اور بھارت دے وچ ایہہ چیز رکن والی نہیں ہیگی، ایہہ اگے وی چلدی رہے گی۔ اچھا، اس واقعے دا جیہڑا ایہہ واقعہ پیش آیا، ایہدا پس منظر جیہڑا نا اوہ سمجھنا بڑا ضروری ہے کہ اتراکھنڈ جیہڑا ہیگا ورگے علاقیاں دے وچ جتھے سیاحت وی ہیگی ہے، اک مذہبی شناخت وی ہیگی ہے اور سیاست گہرے انداز دے وچ وی بڑی جڑی ہوئی ہے، اوتھے شناخت جیہڑی ہے، شناخت دا جیہڑا معاملہ ہے، اوہ اینا حساس معاملہ بن چکیا ہے۔ گزشتہ کجھ عرصے توں ایسے جیہڑے بیانیے نیں، جو بیانات نیں، اوہ مزید مضبوط کیتے جا رہے نیں، جنہاں دے وچ ایہہ تاثر دتا جاندا ہے کہ اکثریتی مذہب جیہڑا ہے نا، اوہ خطرے وچ ہے اور ایہدی ثقافت مٹ سکدی ہے اور ایہدا واحد حل ایہہ سمجھدے کہ ہر پبلک سپیس دے اتے ایہدی برتری واضح کیتی جاوے۔ اور فیر اس ذہنیت دا نتیجہ ایہہ ہوندا ہے کہ اک دکاندار دا ناں وی اک دکاندار دا نام وی ہن صرف نام نہیں رہندا، بلکہ اوہ وفاداری دا سرٹیفکیٹ بن جاندا اے۔ اس معاملے دے اتے اس وقت مزید سنگینی اختیار ہو چکی اے، جدوں سوشل میڈیا دے اتے بعض افراد نے خود نوں محافظ ظاہر کردے ہوئے عوامی دباؤ مزید ودھایا۔ اور ایہہ اوہ لمحہ سی جتھے قانون پچھے رہ جاندا اے اور فیر ہجوم اگے نکل جاندا اے۔ فیر ایہہ جیہڑی چیز اے نا، اوہ ہجوم دے ہتھ وچ ہوندی اے، اور جدوں ہجوم فیصلہ کرن لگ جاوے تاں فیر انصاف نہیں، طاقت بولدی اے۔ اچھا، اس واقعے دے وچ اک ہور پہلو ایہہ وی اے جو کہ بڑا اہم اے کہ کجھ شہریاں نے اس دباؤ دے خلاف آواز وی چکی، سوال وی کیتا کہ اگر دکان قانونی اے، ٹیکس ادا کردی پئی اے اور کسے وی قانون دی خلاف ورزی نہیں کردی پئی، تاں فیر مسئلہ کس چیز دا اے؟ ایہہ جیہڑا اینا واویلا مچایا ہویا اے، اوہ کیوں مچایا جا رہیا اے؟ ایہی اوہ سوال اے جیہدے توں کافی خوف محسوس کیتا جا رہیا اے۔ ایہی اوہ سوال اے جیہڑا ایہناں دے پورے بیانیے نوں ننگا کر دیندا اے۔ ایتھے مسئلہ دکان دا نام نہیں ہیگا۔ مسئلہ ایہہ اے کہ بھارت دے وچ عوامی زندگی نوں تیزی نال ہم اور وہ، یعنی ہم اور وہ، ایہدے وچ تقسیم کیتا جا رہیا اے۔ بازار ہون، سکول ہون، عدالت ہووے، حتیٰ کہ عبادت گاہاں ہن شناختی جنگ دا میدان بندیاں جا رہیاں نیں۔ ایہہ بڑی خطرے دی گھنٹی اے ویسے، ایہدا خمیازہ بھارت نوں بھگتنا پینا اے۔ اور سب توں خطرناک گل ایہہ اے کہ اس عمل نوں معمول بنایا جا رہیا اے، یعنی ایہناں واسطے کوئی گل ای نہیں ہیگی۔ ایہہ سارا کجھ جیہڑا نا بڑا فطری جیہا اے، اک عام جیہی گل اے، اک روٹین دا حصہ اے۔ بین الاقوامی سطح دے اتے دیکھیا جائے تاں اس طرح دے واقعے جیہڑے نا اوہ بھارت دے اس امیج نوں کافی متضاد وی بناندے نیں اور دنیا جیہڑی اے اس چیز نوں دیکھدی وی ہیگی اے۔ حالانکہ اج کل بھارت اس چیز دا بڑا ڈھنڈورا پٹدا پیا اے کہ جی ساڈے اور ڈونلڈ ٹرمپ ابو جان دے جیہڑے تعلقات نیں بڑے اچھے ہوندے پئے۔ اج ابو بنایا ہویا ڈونلڈ ٹرمپ نوں ایہناں نے۔ جیہڑی ابھردی ہوئی معیشت اور جمہوریت دی جیہڑی مثال اے نا، اوہ پوری دنیا دے اگے بے نقاب ہوندی پئی اے۔ اوہ تہانوں اپنا اوہ استعمال کرن گے اور ٹشو طرح سٹ دین گے پھڑ کے۔ پہلے اپنے انسانی حقوق ٹھیک کر لو، پوری دنیا تے تسیں ترقی لین ٹرے آ ویسے۔ بہرحال، تہاڈے نال ملاقات ہوندی اے اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔